جا تے جناب آندا اللہ دے محبوب پیغمبر آندے نے غریباں دے اندر تقسیم کری تے آندا اللہ دے محبوب پیغمبر جی میرے نالوں بڑا غریب تے ہے ہی کوئی نہیں اگر تسی فرماؤ آرڈر کرو تے پھر میں ایک کھجوراں دا ٹوکرا اپنے کاری لے جانا وا تے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اے ترمذی شریف دی روایت ہے مسلم دے اندر ابو داؤد دے اندر اے تیناں کتاباں دے اندر اے حدیث موجود ہے آپ مسکرائے نے انہیں مسکرائے نے کہ جناب ابو اسحاق جب دیکھ دینے کہ اللہ دے محبوب پیغمبر دیاں اے جو داڑا نے اللہ دے محبوب پیغمبر دیاں حسن دی وجہ تو انہیں مسکرائے نے کہ او بھی جناب نظر آن لگ پیاں نے آپ فرماندے نے چل ٹھیک ہے تو انہیں ہی غریب ہے تے انج کر اے جناب ٹوکرا اپنے گھر دے اندر لے جا تے او ٹوکرا لے کے اپنے گھر دے اندر چلا گیا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اس قدر لوگاں دا خیال کرن والے نے کہ او ہوئی حضرت ابراہیم نے میری گفتگو دے دو جز یاد رکھیا جے افش السلام و اطعم الطعام سلام نو عام کرو اے میں جناب پہلے بیان کر چکیا ہوں تھوڑی دیر پہلے تے ہن و اطعم الطعام جو میں بیان کر رہا او دے اندر میں حضرت ابراہیم دا تذکرہ کیتا کہ ابراہیم نو جناب باپ پتھر مار رہے تے ابراہیم آندے نے قال سلام علیک تے ہن ابراہیم اے ہوئی ابراہیم مہمان نواز کنے نے حضرت ابراہیم علیہ السلام آخری عمر تے ابراہیم علیہ السلام دعا کر دینے اللہ پتر کوئی نہیں اولاد کوئی نہیں تے ابراہیم آندے نے ربی حبلی من الصالحین تے اللہ فرماندے نے فبشرناہو بغلام حلیم ابراہیم آندے نے اللہ بڑا نیک پتر چاہیدہ تے اللہ آندے نے ابراہیم بڑا حلیم پتر دیاں گے تے ابراہیم آندے نے اللہ ہڈیاں دے اندر جان بھی کوئی نہیں اللہ او عمر بھی کوئی نہیں کہ جناب میں ابراہیم باپ بن سکا اللہ فرماندے نے ابراہیم نہ پریشان ہوو وقت گزردہ گیا کہ حضرت ابراہیم علیہ السلام ادھر جناب قوم لوط قوم نو جیڑی ہے تے قوم لوط سورہ تحریم دیاں آخریاں ایتان اللہ فرماندے نے ضرب اللہ مثلا للذین مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما اللہ فرماندے نے دو بیویاں جناب ساڑھے نبیاں دیاں ایک جناب نبی نوح دی بیوی ہے ایک حضرت لوط علیہ السلام جو حضرت ابراہیم دے پتیجے نے ایک اونا دی بیوی ہے تے حضرت لوط تے جناب نوح دی بیوی ہے جدو کار دے اندر کوئی مہمان آندہ او جناب کار دے اندر آگ بال دیں دیا اس قوم دی عادت اونا نفتاد پھیلی دی عادت سی تے اے جناب کار دے اندر آگ بال دیں دیا اینا نے جناب کافران نے مشورہ کیتا ہندہ اینا نو پتا سی کہ آج کار دے اندر آگ بلی ہے تُمہ نکلے اوپر تے اونا نو پتا چل گیا آج جناب اسے نبیاں دے کران دے اندر کوئی ساڑھا شکار پھاس گیا بعد پھیلی واسطے تے ابراہیم علیہ السلام اینا دی ہون جناب ابراہیم دی حضرت لوط علیہ السلام دی جڑی قوم ابراہیم دے پتیجے اونا دا ہون عذاب دا وقت آ رہا ہے تے اللہ تعالیٰ نے ہون دو فرشتے پیجے نے ابراہیم دیکھا جے کنے مہمان نواز نے وَعَطِئِمُ الطَّعَامَ لوگاں نو کھانا کھلایا کرو آپ صلی اللہ علیہ وسلم تے اترن والا قرآن ہے اللہ فرمان دینے والا قد جاءت رسولنا ابراہیم
ابراہیم بالبشرا قالوا سلاما. فرشتے آئے نے تے آ کے آندے نے اے ابراہیم علیہ السلام جی تہاڈے تے سلامتی ہوئے. السلام علیکم. تے ابراہیم نے انہاں نو جناب جواب دیتا ہے تے ابراہیم ایتھوں اٹھے نے. اللہ فرماندے نے قال سلام. سلام دا جواب دیتا ہے تے ابراہیم اٹھے نے. فما لبث ان جاء بعجل حنیذ. تے ابراہیم جا کے ابراہیم نو کنا وقت لگا ہوئے گا اللہ رب العزت بہتر جاندے نے. تے فرشتے بیٹھے نے انتظار کر رہے نے کہ نبی آئے گا. نبی دے کولو اجازت لے کے اٹھاں گے. نبی بھی فرشتے بھی سمجھدے نے کہ نبی دی بے ادبی ہے اگر نبی دی اجازت تو بغیر اٹھ گئے. تے فرشتے بیٹھے نے انتظار کر رہے نے. اللہ فرماندے نے ابراہیم نے جناب گاں دا ایک جیڑا بچڑا یعنی کہ بچہ جیڑا ابراہیم علیہ السلام نے بچے نو ذبح کیتا ہے. گاں دے بچے نو ذبح کر کے ابراہیم علیہ السلام مہماناں دے اگے لے آئے نے. تے ابراہیم نو پتہ نہیں ہے اے مہمان کون نے. ہے نبی ہے. یہ نقطہ آپ پہ سمجھ لو. ہے نبی ہے تے ابراہیم نو پتہ کوئی نہیں. ہے نبی ہے. ہے نبی ہے. ہے نبی ہے تے ابراہیم نو علم کوئی نہیں. غیب دا علم کوئی نہیں. اللہ دسے تے نبی نو بھی پتہ لگدا ہے تے ولی نو تے اج کل ویسے ہی لگ جاندا ہے. اللہ دسے تے نبی نو بھی پتہ لگدا نہیں تے نبی نو بھی کوئی نہیں علم تے ابراہیم نو علم کوئی نہیں. جڑے میرے کول آئے نے فرشتے نے اگر علم ہوندا ابراہیم جناب بچڑے نو ذبح نہ کر دے اینی محنت دے نال نہ پکاندے. تے ابراہیم علیہ السلام ان بچڑا سامنے رکھیا. بچہ پنیا ہویا تے مہمان کھاندے نہیں پہ. وعدی مطعم لوگاں نو کھانا کھلایا کرو. نبی کولو سیکھو. تے او کھانا کھاندے نہیں پہ. تے ابراہیم ہن پریشان نے. بندے آج نبی لگ رہے نے تے کھانا ہی نہیں کھا رہے. اسی تے جڑے جاندے ہون انہاں نو بڑی مشکل کھوانے ہاں. تے ابراہیم دے واقف بھی کوئی نہیں. تے ابراہیم نے جناب بچڑا سامنے رکھ دیتا ہے. تے او ابراہیم ویکھ رہے نے مہمان کھاندے ہی نہیں. تے ابراہیم ہن پریشان ہوئے نے. اللہ فرماندے نے فلما رأیدیہم لا تصل الیہ نکرہم واوجس منہم خیفہ. اللہ فرماندے نے اے ابراہیم علیہ السلام فرشتے فرما رہے نے. اللہ نے قرآن دے اندر دسیا اے ابراہیم پریشان نہ ہو. وقالوا لا تخف انا. ابراہیم تسی کیوں پریشان ہوندے ہو؟ اسی تے تہاڈے وال سلامتی لے کے آئے ہاں. اے ابراہیم جڑی تسی دعا کیتی سی نا اس دعا دا تہانوں جواب دین آئے ہاں. اللہ رب العزت فرماندے نے اے ابراہیم تہانوں جناب اسی اسحاق تے جناب اسماعیل بیٹے دی اسی خوش خبری دین آئے ہاں. تے جناب حضرت ابراہیم نو نال ایک خوش خبری دیتی ہے تے نال ایک جناب ڈرایا بھی ہے فرشتیاں نے. اب فرشتے آندے نے قالو انا ارسلنا الی قوم لوط. اے ابراہیم تہاڈے جناب بھتیجے دی جڑی او قوم ہے وہ ایک جناب مجرم ہے. اللہ تعالیٰ دی ایک بہت بڑے جرم دے اندر ملوث نے. انہاں نو اللہ رب العزت نے سزا دے طور تے آج سانو فرشتیاں نو بھیجا ہے کہ اسی جناب انہاں دی بستی جیڑی ہے انہوں الٹ دئیے اور جناب انہاں نو آسمانہ دے درمیان لے جا کے انہاں